فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اگست دا جڑا آخری جمعہ سی نا اے میں پڑھایا حافظ آباد تے جمعہ پڑھا کے واپسی ہوندیاں مغرب تو بعد دا کھانا سی بچے کی شہر اندر کھادا ایک دوست کوڑ وہ اسی جدو دے کوڑ پہنچے نا تے وہ کہنے لگا جی ایک دعا تسی کرنی میرے واسطے۔ تو میں دل میں سوچیا بھی دعا ہی ہوندی ہے، اولاد کوئی نہیں ہوئے گی کہے گا بھی اللہ اولاد دے دے، یا بیٹیاں ہی بیٹیاں ہونگیاں کہے گا بھی اللہ بیٹا دے دے، یا کوئی کاروباری ٹینشن ہوئے گی، یہی عام روٹین اندر بندے دعاواں دا کہیں دے۔ اے میرے ذہن چ ساری گل کھانا کھان تو بعد اسی دوبارہ جب واپس میں گاڑی اندر بیٹھن لگا تو پھر کہنے لگا جی میں تمہیں ایک دعا کی ہے، وہ دعا تسی میرے لئے کرنی۔ میں جی دسو کی دعا ہے تو اڈے آج سے کیڑی دعا کرنی؟ اولاد دی کرنی ہے، بیٹے دی کرنی ہے، کا دی دعا؟ انہیں آکھا جی اولاد بھی ہے، بیٹے بھی نے، بیٹیاں بھی نے، سب کچھ اللہ تعالیٰ نے دیتا ہے، اینا چیزاں دی ضرورت نہیں۔ میں تو آڈے کو دعائے کروانا چاہنا کہ دعا کرو اللہ میں خواب اندر محبوب دی زیارت کروا چھڑے۔ کڈی سونی دعا ہے، کڈی پیاری دعا ہے۔ او دی دعا دا جملہ جڑا انہیں میں نے آکھیا نا، او دی یہ گل سن کے تے میں نے صحابہ دی عظمت دا ایک نقطہ ذہن اندر آیا کہ یار ویکھو اسی ساری زندگی علماء نو کہنے آپ دعاواں کرنے وظیفے کرنے طہارت دے تمام کرنے کہ سانو محبوب علیہ السلام دی کسے طریقے زیارت ہو جائے، لیکن ساری زندگی گزر جان دیئے نبی پاک علیہ السلام دی زیارت نہیں ہوندی اللہ ماشاءاللہ۔ تے میں بات سوچی کہ یارو سانو ساری زندگی چے ایک وری بھی نبی پاک دی زیارت نہیں ہوندی تے صحابہ او سن جڑے ایک دن وچ کئی وری زیارت کر لیا کر دے سن۔ صحابہ ایڈے عظیم لوگ سن۔ اوے کھونا میں بیمار ہو جاں تو اڈے جو کو بندہ بیمار ہو جائے، اے ماضی قریب اندر حضرت مولانا سید سبتین شاہ صاحب حافظہ اللہ تعالی بیمار ہوئے، انہاں دی عیادت واسطے امیر محترم تشریف لے کے گئے، نادمی آلہ صاحب گئے، صدر محترم گئے، ودیگر احباب دور دراز تو انہاں دا پتہ لین واسطے گئے۔ تو آڈے جو کوئی بندہ بیمار ہو جائے سیال کوٹ اندر کوئی ایم پی اے کوئی ایم این او دا پتہ لین آدھا ہے، واہ صحابہ میں تواڈی عظمت تو قربان جاواں، تسی بیمار ہوندے سو تے پتہ لین محمد الرسول اللہ آیا کر دے سا۔ تسی بیمار ہوندے سو تے تواڈی تیمار داری واسطے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آیا کر دے سن۔ یارو آج کرے بچہ پیدا ہوئے نا تیسی کہنے انہوں گھٹی دادا دے گا، نانا دے گا، مامو دے گا، فلان دے گا، فلان دے گا، لیکن صحابہ دی عظمت دے کیا کہنے کہ جنہ دے کراں وچ بچے پیدا ہوتے سن تے گھٹی محمد الرسول اللہ دیا کر دے سن۔ یارو صحابہ او عظیم شخصیات نے کہ آسمان تو جدو قرآن اتر دا سنام قرآن دے این مطابق صحابہ عمل کریا کر دے سن تے کدی کدی انجو دا سی صحابہ عمل کر دے سن، اللہ اس عمل دے این مطابق آسمان تو قرآن اتار دیا کر دا سی۔ اس صحابہ اتنی عظمت والے لفظ صحابی ہے نا جڑا اے دے 5 حروف نے، کنے حروف نے؟ بولو
جڑا 5 نمازاں پڑھدا ہو تا بولے دوواں والا بے شک نہ بولے ہیں میں ذرا لمبی جی گل کیتی پتہ نہیں تانوں سمجھ آئی کہ نہیں میں آکھیا بھی جڑا 5 پڑھدا بولے صحابی دے کنے حروف نے 5 تے صحابی دی جمع اصحاب ہے اصحاب دے بھی 5 حروف نے اصحاب دے کنے حروف نے 5 تے صحابہ کرام دیاں 2 موٹیاں موٹیاں قسماں نے کچھ مہاجر نے کچھ انصار نے مہاجروں جڑے مکہ ہجرت کر کے مدینے آئے تے انصاروں جنہاں انہاں جگہ دیتی انہاں نال محبت و پیار کیتا اخوت و رواداری دا ایک مثال قائم کر دیتی مہاجر دے بھی حروف 5 نے تے انصار دے بھی حروف 5 نے صحابی تے اصحاب وقت اتنا زیادہ نہیں میں نے ٹائم دیتا گیا ہے میں نہیں دسنا کنہ دیتا گیا ہے اللہ اللہ میں نہیں دسنا جنہ بھی دیتا گیا بہرحال میں صرف تواڈے سامنے نا مہاجر تے انصار اے 2 حروف جڑے نے بس انہاں دی گل کرنی ہے ذرا توجہ کرنا غور کرنا میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سون ڈالیا پراوا تھوڑی جی آواز کھول دے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کرنا دراؤ اللہ دا قرآن بیان کر دے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنهار خالدین فيها أبدا ذلك الفوز العظيم فرمایا کائنات دے لوگو اے جڑی ہے میں تواڈے سامنے تلاوت کیتی ہے نا اے دے اندر 2 لفظ آ گئے مہاجر بھی آ گیا انصار بھی آ گیا مہاجر دے بھی 5 حروف نے انصار دے بھی 5 حروف نے اور حضرات تیزی وقار جڑی میں ہے تے تواڈے سامنے پڑھی گئے اس آیت اندر اللہ تعالی نے مہاجرین و انصار واسطے انعام بھی 5 بیان کی کڑے کڑے انعام نے پہلا انعام اللہ فرماتے نے رضی اللہ عنہم اللہ تعالیٰ انہاں تیرا دی ہو گیا ہے یہ بڑا بڑا انعام ہے اے ویکھونا کڈی بڑی کانفرنس ہے صدر محترم کانفرنس کروائی محنت کی تھی جدو کانفرنس مک جائے گی تے فجر دی نماز پڑھ کے اتم کر کے کہن گی اللہ میں کانفرنس تاں کروائی تاکہ تم راضی ہو جا اے تسی جننے بندے آ کر کے بیٹھی ہو سن دے پے ہو جناب رات دا کتنا سما بیٹ گیا ہے سن کے باہر نکلو گے اتم کر کے کہو گی اللہ اسی تاں بیٹھے رہے ہیں تاکہ تو ساڑھے تیرا دی ہو جاؤ نماز پن والا نماز پڑھ دے اتم کر کے کہندہ اللہ تو راضی ہو جاؤ حج تمرا کرن والا عمرہ پیاج کر کے حرام کھول کے تجناب اتم کر کے کہندہ اللہ میں حج تمرا تاں کیتا ہے تاکہ تو راضی ہو جاؤ سیال کوٹیا اسی تاں منہ کر کے کہنے اللہ تو راضی ہو جاؤ اللہ دی ذات تھلے منہ کر کے فرمان دیئے صحابیوں میں تو آڈے تے راضی ہو گیا اللہ اکبر اللہ فرمایا رضی اللہ عنہم اے پہلا انعام ہے اگلا انعام ورضوا عنہ اللہ انہاں تیرا دیئے او اللہ تیرا دینے اے دوجہ انعام ہے اے دومیں کٹھیاں گلا نہیں اللہ انہاں تیرا دی اللہ تیرا دی کو گل نا اللہ انہاں تیرا دیئے کے نام او اللہ تیرا دیئے دوجہ انعام کیونکہ اللہ راضی ہو جاندہ ہے بندہ راضی کرنا
بڑا اوکھا ہوندا ہے بندے بڑے اوکھے راضی ہوندے نے ایتھے لکھاں پتی بھی رب دے گلے کردے نظر آندے نے ایتھے ارباں تے خرباں پتی بھی اللہ دے گلے کردے نظر آندے نے لیکن میرے پیغمبر دے صحابہ ہفتے ہفتے دے فاقے برداشت کر کے بھی اللہ تیرا دے ٹٹیاں تلواراں پکڑ کر کے بھی اللہ تیرا دے ادھے لباس پہن کر کے بھی اللہ تیرا دے دنیا تو ٹر جاندے نے تے کفن دیاں چادراں پوریاں نہیں ہوندیاں چہرہ کجیا جاندا تے پیر ننگے ہو جاندے نے پیر کجے جاندے نے تے چہرہ ننگا ہو جاندا ہے کفن دیاں چادراں لے کر کے بھی اللہ تیرا دے کھجوراں دیاں گٹھلیاں چوس کے اللہ تیرا دے فاقے برداشت کر کے اللہ تیرا دے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ او اللہ تیرا دین دوسرا انعام تے تیسرا انعام کیڑا ہے فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ فرمایا کائنات دے لوگوں میں جنت ان واسطے تیار کیتی ہے لہم وَأَعَدَّ لَهُمْ ہم دی ضمیر سابقون وال جاندی ہے ہم دی ضمیر جڑی اولون وال جاندی ہے ہم دی ضمیر میرے پیغمبر دے صحابہ وال جاندی ہے چار کوٹیاں میں انج کہہ دینا وا لہم جنت اللہ نے ابو بکر لئی بنائی ہے جنت اللہ نے عمر فاروق لئی بنائی ہے جنت اللہ نے عثمان غنی لئی بنائی ہے جنت اللہ نے علی مولا لئی بنائی ہے ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ طلحہ فی الجنہ سعد فی الجنہ سعید فی الجنہ اللہ عبد الرحمن بن عوف فی الجنہ زبیر فی الجنہ ابو عبیدہ بن جراح فی الجنہ الحسن والحسین سیدہ شبابی آل الجنہ الفاطمہ سیدہ نسائی اہل الجنہ ابو بکر و عمر سیدہ کہول اہل الجنہ وَأَعَدَّ لَكُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ اللہ تعالیٰ نے جنت صحابہ لی بنائیے اور فرمایا کائنات دے لوگوں چوتھا انعام کیے فرمایا خالدین فیہا ابدا اللہ نے جنت دی سرداری پکی پکی عطا کر دیتی ہے وہ پکے پکے جنت اندر ہمیشہ واسطے سرداریاں ہمیشہ واسطے نعمتاں ہمیشہ واسطے تے پنجواں انعام کی بیان کیتا ہے فرمایا ذالک الفوز العظیم فرمایا اے بڑی بڑی کامیابی ہے اللہ سنیا کامیاب تے بڑے بندے ہوندے نے اے جدوں امتحان ہوندا ہے وہ دے اندر کامیاب ہون والے طلباء کوئی 75 نمبر لے کے کامیاب ہوندا ہے کوئی 60 نمبر لے کے کوئی 80 85 نمبر لے کے کامیاب ہوندا ہے اللہ سونیا اے میرے پیغمبر دے صحابہ جو کامیاب نے کنے فیصد تے کنے نمبر لے کے کامیاب نے فرمایا ذرا ایت دا نمبر چیک کر لاؤ تے میں جدوں جڑی ایت تواڈے سامنے پڑھی گے اے دا نمبر چیک کیتا سورہ توبہ نکلی ایت نمبر 100 نکلیا سورہ توبہ نکلی ایت نمبر 100 نکلیا اللہ دسنا چاہتے نے او کائنات دے لوگوں میرے پیغمبر دے صحابہ 100% کامیاب نے اللہ اکبر اللہ میرے پیغمبر دے صحابہ کنے فیصد کامیاب نے بولو 100% اللہ اکبر اللہ میں نوکر پاک صحاب دہاں میں نوکر پاک صحاب دہاں کرا ذکر نادا گلی گلی میں نوکر پاک صحاب دہاں اور میں تنوے نہیں کہنا کہ تسی اور ماشاءاللہ تھکے پے ہو بار بار مولانا محترم خلیل خان صاحب اللہ تعالیٰ انہاں دے جوش بیان اندر اور برکت ڈالے تے میں تو انہوں بار بار ہوں اٹھانا نہیں ہوں تسی آدھی محبت ناڑی بولنا ہے اللہ اللہ میں نوکر پاک صحاب دہاں کرا ذکر نادا گلی گلی ابو بکر عمر عثمان حیدر ابو بکر عمر عثمان حیدر نال شیر خدا ہے علی علی
اللہ اکبر اللہ سیال کوٹیو تہاڈی میری لگ گئی شرط اگلا شعر میں پڑھنا ہے تے میں کہنا انشاءاللہ تہاڈے کولوں بغیر سبحان اللہ کہن تو ریا ہی نہیں جانا جے دے سینے وچ اصحاب دی محبت اصحاب دا پیار او دے کولوں ریا ہی نہیں جانا اونے محبت نال سبحان اللہ کہنی تہاڈی میری شرط ہے ذرا سننا پر توجہ ہے بھی شعر توجہ نال سننا ہے ذرا گل توجہ نال سننی ہے اللہ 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 میں نوکر پاک صحاب دہاں کرا ذکر انہاں دا گلی گلی ابو بکر عمر عثمان حیدر نال شیر خدا ہے علی علی توجہ کرنا اللہ اللہ اے نغمے ساڑھے دس دینے اے نغمے ساڑھے دس دینے اے نغمے ساڑھے دس دینے اصحاب دلاں وچ وس دینے اصحاب دلاں وچ وس دینے مولانا عبدالعزیز مربانی صاحب کہندے ہو تسی شرط جیت گئے ہو اللہ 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 توجہ کرنا درا خدرات تیزی وقار میں کی کہہ رہے ہیں درا محبت دے نال اے نغمے ساڑھے دس دینے اصحاب دلاں وچ سارے بولو اصحاب دلاں وچ وس دینے اسی اللہ دے فضل نال اہل بیت نو آل رسول نو حسنین کریمین نو اپنے دلاں دے وچ بسایا ہے وہ اور لوگ ہوں گے کسی نے نکال دیا اپنی تقریروں سے تذکرہ صحابہ کا کسی نے نکال دیا تذکرہ اپنی مجلسوں سے صحابہ کا کسی نے صحابہ کا تذکرہ اپنے جلسوں سے نکالا کسی نے صحابہ کا تذکرہ اپنی کتابوں سے نکالا لیکن میں حضرت علامہ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ کے تعالیٰ علیہ کے شہر میں حضرت امیر محترم کے شہر میں یہ بات کہہ دینا چاہتا ہوں ہم نے تذکرہ نہیں نکالا اور تم نکال بھی نہیں سکتے ہو صحابہ کو نہ قرآن سے نکالا جا سکتا ہے نہ تفسیر سے نکالا جا سکتا ہے نہ تفسیر سے نہ تاریخ سے نکالا جا سکتا ہے وہ صحابہ کو نہ مدینے سے نکالا جا سکتا ہے نہ صحابہ کو وہابیوں کے سینے سے نکالا جا سکتا ہے اللہ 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 توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا اے نغمے ساڑھے دس دینے اصحاب دلاں وچ وس دینے اصحاب دلاں وچ وس دینے جو منکر سن کے نس دینے جو منکر سن کے نس دینے او نعرہ لگا دیو گلی گلی میں نوکر پاک صحاب دہاں کرا ذکر انہاں دا گلی گلی اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا دوسرا مقام اللہ دے قرآن دا پہلے بول کے دسو مہاجر دے حروف کنے نے پانچ تی انصار دے کنے نے پانچ تے ہن میں لگا قرآن پاک دی آیت پڑھن فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار ایتھو گننا ہے اشداء علی الکفار رحماء بینکم تراکم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماکم فی وجوہہم من اثر السجود اللہ اکبر اللہ توجہ کرنا درا اس حیث اندر صحابہ دیاں صفتہ بھی رب نے پانچ بیان کیتیاں نے اللہ فرما دینے نبی پاک دے صحابہ کڑے نے اشداء علی الکفار کافران باپ دے سخت بڑے نے رحماء بینکم آپس اندر نرم بڑے نے تراکم رکعا سجدہ محبوبہ جدوں بیکھیں گا رکوع کر دیتے سجدہ کر دیاں بیکھیں گا اللہ یبتغون فضلا
فضلا من اللہ کے بردوانا یہ رکوع کر دینے اللہ دی رضا دی خاطر سجدے کر دینے اللہ دی رضا دی خاطر اگے فرمایا سیماکم فی وجوہہم من اثر السجود سجدے کر کر کے پیشانیاں روشن ہو گئیاں نے سجدے کر کر کے نشان پہ گئے نے اور لوگوں میرا ایمان ہے جمیں صحابہ دیاں پیشانیاں سجدے کر کے روشن نے ایمیں قیامت تک صحابہ دیاں قبرہ بھی روشن نے ایمیں قیامت تک صحابہ دے تذکرے بھی روشن نے اللہ اکبر اللہ توجہ کرنا درا صدیق عمر مثالی ہے غنی علی نرالے ہیں صدیق عمر مثالی ہے غنی علی نرالے ہیں اللہ ہے ولی ان کا اور وہ اللہ والے ہیں اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات سی وقار چند دیاں باتاں ذکر کرا گل مقامہ نبی پاک علیہ السلام دے صحابہ جرت مند صحابہ غیرت مند صحابہ سید بخاری وچ لکھی ہے غزوہ بدر تو بعد میرے پہ میں جلدی گل کرنی ذرا توجہ نال گل سنن والی ہے غزوہ بدر تو بعد میرے پیغمبر نے 10 صحابہ دا قافلہ تیار کیتا تاکہ مکے والیاں دی رپورٹ لئی جائے کہ مکے والے ہن آئندہ کی کرنا چاہندے نے میرے پیغمبر دے 10 صحابہ دا قافلہ مکہ مکرمہ دی طرف روانہ ہو گیا رستے دے اندر قبیلہ بنو لحیام دے 230 امداداں نو پتہ لگ گیا ورنہ میرے پیغمبر دے صحابہ دا جناب پیچھے جناب چلنا شروع کر دیتا جناب اس فام تے مکہ او دے درمیان اندر خداد نامی جگہ ہے اس جگہ تے آ کر کے 230 امداد نے میرے پیغمبر دے صحابہ نو جناب گھراؤ کر لیا صحابہ ایک پہاڑی دے تے چڑھ گئے نے 230 امداد نے تیر چلائے 7 صحابہ میرے پیغمبر دے اس مقام تے شہید ہو گئے 3 صحابہ نو نیچے اتاریا گیا 2 صحابہ پھر اس مقام تے شہید ہو گئے حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ چلے گئے مکہ مکرمہ دی اندر تے حضرت خبیب نو 230 امدادہ نے حارس دے بیٹیاں نو بیچ دیتا حارس مکے والیاں دا ہو چودری کے جنہوں حضرت خبیب نے میدان بدر اندر شہید کیتا حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نو حارس دے بیٹیاں اپنے کھار وچ قید کر لیا کہندے نے فلاں طریق نو خبیب مکے دے چوکند لیا کے سولی چڑھا جائے گا حضرت خبیب رضی اللہ تعالیٰ انہاں دے گھر دے وچ ایک کمرے دے اندر قید نے تے جدوں انہاں نو جڑا دن مقرر کیتا سی 2 دن یا 3 دن باقی رہ گئے حضرت خبیب رضی اللہ تعالیٰ فرماتے نے مینوں اس طرح دیتا جائے تاکہ میں اپنے وجود دی صفائی کر لواں 2-3 دن تو بعد تے تسی مینوں جناب شہید کر دینا ہے اللہ اکبر تے حارث دے بیٹے گھر وچ کوئی نہیں حارث دی ایک بیٹی کھارم درجے دا نام زینب ہے بعد اندر مسلمان ہو گئی ہے انہیں اس طرح اپنے ایک نکے جے بچے دیات وچ پکڑایا جا بیٹا خبیب نے اس طرح دے کر کیا وہ بچہ دوڑ دا گیا حضرت خبیب رضی اللہ تعالیٰ دے کول جدو بچہ پہنچ گیا ادھر ماں دے دل وچ خیال آ گیا میں تے بڑی بڑی غلطی کر لئیے میں اس بندے دے کول اپنا بیٹا اس طرح دے کے بھیج دیتا ہے جنہوں 2-3 دن تو بعد اسے ختم کر دینا ہے ایسا نہ ہوئے کہ میرے بچے نو نقصان پہنچا دے وے وہ فرتے غم اندر دوڑ دی آئی تو نے کی ویکھی ہے حضرت خبیب نے اس طرح اپنی ہاتھ اندر پکڑی ہے تے بچہ جناب خبیب دی گود وچ بیٹھا آیا ہے وہ کہہ دیئے وے خبیب میرے بچے نو کچھ نہ کی حضرت خبیب مسکرا کے فرما دینے بی بی قبران دی لوڑ کوئی نہیں پریشان ہون دی لوڑ کوئی نہیں تو کی سمجھے کہ میں تیرے بیٹے نو ذبح کر دے مانگا اسرے دنال نانا میں اس پیغمبر دا کلمہ پڑھیا ہے جس پیغمبر نے بچیاں تے رحم کرم دا سانو کم دیتا ہے سیال کوٹیا میرا دل کر دائے چونیاں دے چوک وچ کتے سٹیج لگایا ہوئے میں چونیاں دے چوک اندر واقعہ بیان کرا اور میں 10 لوکانو اور میرے پیغمبر تے بچیاں تے رحم دا
دس کے گئے میرے پیغمبر تے بچیاں تے شفقت دس کے گئے میرے پیغمبر تے بچیاں دے نال محبت و پیار دس کے گئے اے کیڑے درندے نے جڑے کلمہ بھی پڑھ دے نے تے بچیاں دے جناب انہاں بچیاں تے ظلم و زیادتیاں بھی کر دے نے اللہ اکبر اللہ فرمایا بی بی گھبرانا میں تیرے بچے نو کچھ نہیں کہاں گا پریشان نہ ہو اللہ اللہ وہ زینب کہندی ہے ایک تے میرے مسلمان ہون دا سبب اے واقعہ بنیا اس واقعے تو بعد میرے دل اندر اسلام آیا تے دوسرا واقعہ کیڑا بنیا ہے کہندی ہے کئی دن ہوتی حضرت خبیب نو کھانا نہیں دیا کر دے سا تے میں کئی دفعہ دیکھی آئے جناب خبیب جتھے جناب جس کمرے چ بند نے میں کوڑوں دی گزرنا تے کی ویکھنا حضرت خبیب دے سامنے ترو تازہ میوے پہ ہوندے سن حضرت خبیب کھایا کر دے سن تے میں کہنا خبیب دو دن تو تینوں کھانا نہیں دیتا تے پھر اس بند کمرے دے اندر جتھے تیرے ہاتھ پیر بننے ہوئے نے دروازہ لگا دس پھل کتھوں آ جاندے نے میوے کتھوں آ جاندے نے تے جناب دے خبیب مسکرا کے فرماندے نے زینب جڑا رب سیدہ مریم نو دے سکدا ہے رب خبیب نو بھی دے سکدا ہے اور رب خبیب نو بھی کھلا سکدا ہے لوگوں میرے پیغمبر دیو صحابہ جنہاں واسطے اللہ نے آسمان تو کھانے دا انتظام کیتا الکرد بات مختصر حضرت خبیب رضی اللہ تعالیٰ دو دن تو بعد سولی چڑھا دیتا گیا وہ جڑا مجمع بیکھن واسطے آیا جناب خبیب نو اللہ اللہ حضرت خبیب رضی اللہ تعالیٰ شہادت تو پہلا پوچھیا گیا سننا نوجوانوں سننا ذرا توجہ کرنا غور کرنا میری بات ہوتے حضرت خبیب کو پوچھیا گیا خبیب سولی چڑھن تو پہلا کوئی تیرے دل دی تمنا خیت دس پوری کر دیں گے سیار کوٹیا انج پھانسی دا پھندا جو تیرے سامنے خوبے کچھ وقت تو بعد گلے بچ آ جانا خوبے این اس وقت پوچھیا جائے تیری آخری تمنا کیا ہے تے کی کہاں گے اے ہی کہاں گے نا چھوڑ دو میں بچیاں تے چلا جاواں چھوڑ دو میں اپنے گھر چلا جاواں کیا میرے خبیب دے بچے نہیں سن کیا خبیب دی بیوی نہیں سی کیا خبیب دے دل وچ محبت نہیں سی سب کچھ موجود سی لیکن نہ ساریاں محبت اللہ دے دین تو قربان کر دیتیاں سن سیار کوٹیا اللہ دی قسم دل خون دیاں سور ہوندا ہے جدوں کو ٹی وی تے بیٹھ کے میرے پیغمبر دے صحابہ تے جرا کردا نظر آندا ہے اللہ دی قسم خون کھولدا ہے جدوں کہ میرے پیغمبر دے پاک با صحابہ دے بارے زبان تو تبرہ کردا نظر آندا ہے او صحابہ جنہاں اپنا سب کچھ اللہ دے دین تو قربان کر دیتا جے او مخلص نہیں سن تے پھر دنیا تے کون مخلص ہوئے گا او امامدار نہیں سن تے دنیا تے کون امامدار ہوئے گا جڑا حق نہیں ماندا حیدر نو او دین ایمان تے نہیں آیا جڑا حق نہیں ماندا حیدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جڑا راد عمر دا منکر ہے او بشر جے دین تے نہیں آیا تے جے صدیق دا سچ مشکوک ہے پھر سچ زمین تے نہیں آیا جے صحابہ امامدار نہیں پھر امامدار کون ہوئے گا رب دی زمین تے حضرت خبیب نو پوچھیا گیا خبیب آخری تمنا بیت دسنا کی میرے خبیب نے آکھی ہے بخاری دے صفحات تے لکھی ہے پر بخاری تے چھڑ جان فیس بک دے پر بخاری تے چھڑ جان واٹس ایپ دے پر بخاری تے چھڑ جان ٹک ٹاک دے اور پر بخاری تے چھڑ جان گوگل تے یوٹیوب دے پر میرے پیغمبر دے صحابہ دیاں اداواں او پر اپنے اسلاف دیاں اداواں پر اپنے اسلاف دا جو جذبہ حضرت خبیب فرماتے نے آخری وقت اگر کوئی میری تمنا پوری کرنا چاہتے ہو تے میں نو وقت دے دیو میں 2 رکعت نماز پڑھ لواں میں اپنے اللہ دے سامنے جھک لواں وہ جڑے سولی تے چڑھن تو پہلا بھی رب دے سامنے جھکن او مخلص نہیں تے دس پھر مخلص کون ہے حضرت خبیب رضی اللہ تعالی شہید کر دیتے گئے یہ جڑا مجمع حضرت خبیب نو ویکھن آیا انہاں وچ 200 تیرندازاں دے بندے بھی موجود سن وہ کہنے لگے مکے دے کافروں اسی انہاں دے نال دے ساتھی فلاں مقام تے شہید کر دیتے نے انہاں دے اندر حضرت عاصم بن ثابت بھی شہید کیتے نے حضرت عاصم بن ثابت میرے پیغمبر نے قافلے دے امیر بنائے اور حضرت عاصم بن
ثابت تو بندے نے جنہ میدان بدر اندر سب تو زیادہ کافر مارے مکے دے کافر کہندے نے جاؤ واپس جاؤ نا عاصم بن ثابت دے جسم دا کوئی ٹکڑا دی لاش نالو کٹ کے لے کے آؤ تاکہ سانو پتہ چل جائے کہ واقعی تسی انہوں شہید کیتا ہے اسی تو انہوں بڑا انعام دیاں گے یہ تو چل پینے میرے پیارے پیغمبر دے صحابی عاصم بن ثابت دے جسم دا ٹکڑا اتارن واسطے تے کائنات دے لوگوں جدو اتھے پہنچے نے لاش دے قریب جان لگے نے حضرت عاصم بن ثابت دے بدن دے قریب جان لگے نے اللہ نے آسمانہ تو بھڑانو کلا دیتا اللہ نے آسمانہ تو بھونڈانو کلا دیتا وہ نہ جناب عاصم بن ثابت دی لاش دے اگے ہنج کر کے دیوار کر دیتی گے جڑا اندائے ڈس دینے جڑا اندائے ڈنگ مار دینے جڑا اندائے ٹیکے لگا کے کھلا دینے وہ نہ پھڑانے حضرت عاصم بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ دی ڈڈ باڈی دے قریب نہ دے وچوں کسی نو بھی نہیں آن دیتا اور لوگوں پتہ لگا صحابہ دنیا تے زندہ قومن پھر بھی رب انہاں دا دفاع کر دے اگر کو کہن والا انہاں نو بے وقوف کہے اللہ فرماتے نے الا انکم هم السفہاء وہ کہن والیو تواڈے تو وڈا بے وقوف کوئی نہیں تے جدوں صحابی شہید ہو کر کے زمین تے گر جاندا ہے زمین تے پیو دی لاش دی بھی رب حفاظت کردا ہے جویں حضرت عاصم بن ثابت دی حفاظت کیتی گئے تے جدوں صحابی زمین دے وچ قبر دی مٹی چ ٹر جاندا ہے تے رب قبر دی مٹی نو بھی پابند کر دیندا ہے نی مٹی میرے نبی دا غلام آ گیا ہے صحیح البخاری وچ روایت آندی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی وفات مبارک تو کئی سال بعد آپ دے حجرے دی دیوار گر جاندی ہے معمار آئے مستری آئے دیوار درست کرن واسطے جدوں ملبہ اٹھایا تے پوری لت نظران لگ پئی وہ سارے ڈر کے گھبرا کے ادبن پیچھے ہٹ گئے یہ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی لت مبارک ہے بڑی دیر تو بعد ایک صحابی لبیا گیا انہوں دکھایا گیا انہیں آکھا نبی پاک علیہ السلام دی ٹانگ مبارک نہیں یہ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی لت اور لوگ دس دینے کئی سال گزر جان تو بعد انج لگدا سی جویں جناب عمر نو قبر وچ ہن دفن کیتا ہے اور لوگوں قبر دی مٹی بھی نہیں انہاں دے قریب جاندی رب جنہاں دا دفاع کرے میں کیوں نہ انہاں دا دفاع کراں رب جنہاں دی وکالت کرے میں کیوں نہ انہاں دی وکالت کراں اللہ اکبر اللہ اور جاندے آخری پیغام سن لو اسی محبت صحابہ نال بھی کرنے اسی محبت آل رسول نال بھی کرنے اسی محبت آل بیت نال بھی کرنے میں تے محبت دا ترانہ جگہ جگہ پڑھی ہے آج میں تو آدھے سامنے بھی پڑھ کے اجازت چاہنا اللہ اللہ میں کتنا پیار کرنا لے بیت دینال اللہ اللہ میں اہل بیت دانو کر میں اہل ساڑی جماعت ایک بہت بڑے شاعر جعفر تیار انہوں نے لکھی ہے اللہ اللہ میں اہل بیت دانو کر میں نوکر خان صحابہ دا میں اہل بیت دانو کر میں نوکر گاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ کر مسلمان دا میں اہل بیت دانو کر میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دے میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دے کرام ساری عمرانو کری اس آشیانے دے کرام ساری عمرانو کری اس آشیانے دے علی حسنین تے دہرا علی حسنین تے دہرا اے ورثہ اہل ایمان دا میں اہل بیت دانو کر اللہ اللہ خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والسابقون الاولون من المهاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري
तजरी तहतहल अन्हार खालिदीन फीहा अबदा ज़ालिकल फौज़ुल